Alhamdulillahi nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruhu wa nu'minu bihi wa natawakkalu alayhi wa na'udzu billahi min syururi anfusina wa min sayyi'ati a'malina man yahdihillahu fala مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من
بلسانی یفقهوا قولی رب زدنی علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صدق الله العظيم يا أيها الذين آمنوا ادخلوا اے لوگو جو ایمان لائے ہو داخل ہو جاؤ فی السلم اسلام دے اندر کافہ پورے دے پورے یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ اے ایمان دا دعویٰ کرنے والو اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّيْطَانِ اور اے ایمان والیو شیطان دے پیچھے نہ چلو إِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُبِينٌ یاد رکھو شیطان تواڈا کھلائی دشمن ہے پیار تے محبتاں دے پیار تے محبتاں دے پھول مہکائی جان نیکیاں دے بوٹے جگہ جگہ اتے لائی جا پیار تے محبتاں دے پھول مہکائی جان نیکیاں دے بوٹے جگہ جگہ اتے لائی جا تھان تھان نہ بیج تھان تھان نہ بیج خاردار بیریاں تھان تھان نہ بیج دشمن دیاں بیریاں اڑ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا اوے یاد رکھ لے کوٹی بھی نہیں مل پینا
ایک وقت آنا کوڈی بھی نہیں مل پینا اے خالی خول دا ختم ہو جانی آنے شانہ اچیریاں مٹی وچ دب دینا اوے مٹی وچ دب دینا تینوں رشتے داراں نے چہرہ ویکھ ڈرنا ہے تیرے گوڑے یاراں نے گوڑیاں جنہ نال او گوڑیاں جنہ نال یاریاں نے تیریاں بلا تے تو نہیں ہوندا تے برا بھی نہ کر تو او جے بلا تے تو نہیں ہوندا تے برا بھی نہ کر تو بدیاں دے نال تو بھی اپنی جھولی بھی نہ بھر تو میرے محترم بزرگوں عزیز ساتھیوں انتہائی احترامہ دے لائق میری معززات ماؤں اور بہنوں سب تو پہلے اس مقام عالی شان اللہ ذوالجلالی والاکرام دی پر رحمت کتاب دا تعارف فرما لینا میں نے اس وقت قرآن مجید فرقان حمید دے اندروں دوسرا پارہ پارے دا رکوع نامہ سورۃ البقرہ سورت دا رکوع 25واں سورۃ البقرہ دی آیت نمبر 208 ایک آیا کریمہ آپ دے سامنے میں تلاوت کی تھی اللہ والو اس مقام ذی شان اندر اللہ رب العالمین نے ایمانداراں نو خطاب فرمایا ہے تے خطاب فرما کے اللہ تعالیٰ نے اس چیز نو عیاں فرمایا ہے کہ اے ایمان والے ہو اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ ساتھیوں جس طرح اللہ رب العالمین نے اسلام میں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اخلاقیات کا درس دیتا ہے یقین کرنا اپنے نہیں بگانیاں تو پوچھ کے دیکھ لینا اپنے نہیں جو قرآن نو حدیث نو نہیں من دے ہن تے او لوگ بھی تائید کردے نے کہ اخلاقیات جو اسلام دے اندر سبق ہے کسے بک دے اندر موجود ہے اللہ والو جس طرح اسلام نے تینوں چلن دا طریقہ دسیا حتیٰ کہ تیرا ہی نہیں جانوراں پرندیاں دے حقوق دا عیاں کیتا گیا اولاد دے حقوق دسے گئے ازواج دے حقوق دسے گئے ہمسایاں دے حقوق دسے گئے اور اگر ہوئے مسلمان دے حق دسے گئے پڑوسی دے حق دسے گئے تو میرے برادر اسی طرح ہی اللہ رب العالمین نے تینوں چلن پھرن دا تینوں رستے دا حق بھی عیاں کیتا ہے جس طریقے دے نال گزشتہ جمعۃ المبارک دے اندر آپ لوگانوں میں اکھ دے متعلق دسیا کہ او دے حقوق اور اے دی ذمہ داری اور اے دے تو کس طرح اے دی حفاظت تے کام لینا ہے تو آج دی فرصت دے اندر میں دساں گا انشاءاللہ العزیز رستے دے اندر حقوق کی نے قرآن کہہ رہی ہے وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ
وَلَنْ تَبْلُغَ الْجِبَالَ طُولًا. اللہ فرماندے نے اوے رستے وچ چلن والیا زمین دے اندر آکڑ آکڑ کے نہ ڈر، نہ تے تو زمین نو پھاڑ سکتا ہے، نہ تو آکڑ کے چل کے اور میرے برادر پہاڑاں دیاں بلندیاں نال تو اپنے قد نو چھو سکتا ہے. پتائے لگیا میرے برادر تیرے رب نے رستے دے اندر چلن دا حق بھی عیاں فرمایا. میرے سونے محبوب صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لے. یہ روایت سنن دے اندر موجود ہے. علامہ البانی رحمت اللہ علیہ نے اپنی صحیحہ دے اندر بھی درج فرمایا ہے. قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انما بعثت لِأُتَمِّمَ مَكَارِمَ الْأَخْلَاقِ. لوگوں میں دنیا تے آیا اس واسطے ہاں اخلاق دی تکمیل کرن واسطے، اخلاقیات دا درس دین واسطے. تیرے چلنا تے بیٹھنا تے اٹھنا تے سونا تے جاگنا اے سارے حقوق نو عیاں کرن واسطے. آدھرا روایت دے راوی سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ اے روایت صحیح بخاری دے اندر موجود ہے. روایت کر دینے عن ابی سعید الخدری رضی اللہ عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال ایاکم والجلوس بالطرقات فقالوا یا رسول اللہ ما لنا من مجالسنا بد نتحدث فيها فقال أبيتم إلا المجلس فأتوا الطريق حقا. قالوا وما حق الطريق يا رسول الله؟ قال غض البصر وكف الأذى ورد السلام والأمر بالمعروف والنهي عن المنكر. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ روایت راوی نے کہ ایک دن سونے محبوب صلی اللہ علیہ وسلم نے سانو ارشاد فرمایا لوگو ایاکم والجلوس بالطرقات. لوگو رستیاں وچ بیٹھیاں نہ کرو، لوگو گلیاں دے وچ بیٹھیاں نہ کرو، لوگو چورستیاں دے اندر بیٹھیاں نہ کرو، لوگو جتھے عام شرع لوکاں دی چلن دی ہے اوتھے بیٹھیاں نہ کرو. صحیح بخاری دی روایت ہے صحابہ کہن لگے سونے محبوب صلی اللہ علیہ وسلم ساڈا بہنا مجبوریاں نے. اللہ دے پیاری پیغمبر کوئی ڈیرے تے ہے کوئی نہیں، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم حویلیاں تے ہے کوئی نہیں، اللہ دے پیاری پیغمبر کار بھی بڑے تنگ تنگ نے کوئی خوشحالیاں تے ہے کوئی نہیں، اللہ دے محبوب کوئی بیٹھکاں تے لمیاں چوڑیاں ہے کوئی نہیں، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اسی کسے نال کوئی کاروباری بات کرنی ہوندی ہے کوئی مشورہ لینا ہوندا ہے
اللہ دے پیاری پیغمبر اپنے بچیاں دیاں نسبتاں بچیاں دیاں نسبتاں کرنی آؤندیاں نے اللہ دے پیاری پیغمبر سانو بیٹھنا ہی پہندا ہے میرے سونے محبوب فرماندے نے اگر تسی اس چیز دے اتے مجبور ہو تسی انکار کر دے ہو پھر رستے دے حق ادا کریا کرو اج دا موضوع میرا رستے دے حقوق اور میرے میرا گلیاں چ بیٹھنے والے چوکاں چ بیٹھنے والے رستیاں چ بیٹھنے والے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے رستے دے حق ادا کرنا فرمایا قالوا وما حق الطریق یا رسول اللہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی کہنے لگے سونیا پھر سانو دس دیو رستے دے حق کی نے سب تو پہلے میرے نبی علیہ السلام نے فرمایا غض البصر کہ جے رستے وچ بیٹھنا تے اکھاں نیویاں کر کے بیٹھیا کرو اکھاں دے اندر حیا پیدا کر کے بیٹھیا کرو اپنیاں اکھاں ادھر ادھر نہ لایا کرو عورت دوروں نظر آ جائے تے ادھر نظر نہ دوڑایا کرو اے نہیں کدی اتے تے کدی سجے تے کدی کھبے کدی ادھر والے نظر تے کدی ادھر نظر میرے برادر میرے نبی علیہ السلام فرماندے نے غض البصر اوے اپنیاں اکھاں نیویاں کر لیا کرو اپنیاں اکھاں نیویاں کر کے بیٹھیا کرو پھر نبی علیہ السلام نے فرمایا وَقَفُ الْعَذَا رستے دیاں تکلیفانوں دور کریا کرو رستے دے اندر کوئی تکلیف دے چیز ہے تے انہوں ہٹا دیا کرو وَرَدُّ السَّلَامِ میرے نبی علیہ السلام فرماندے نے سلام دا جواب دیا کرو کوئی جان والا جاندا ہے السلام علیکم کہندا ہے او دا سلام دا جواب دیو والامر بالمعروف نیکی دا میرے صحابہ حکم کریا جے غلطی ویکھ لو گناہ ویکھ لو رستے دے اندر توبہ نعوذ باللہ کوئی غلط بات ویکھ دو تے نیکی دا حکم کرو رستے دے اندر بیٹھے ہو کوئی تھی پہن دا ڈوٹا ننگا انہوں کہو کہ تیئے سر دے دوٹا لے اللہ اکبر کبیرہ پھر میرے نبی صلی اللہ علیہ وسلم فرمانے نے وَالنَّحِيُّ عَنِ الْمُنْكَرِ برائی اگر ہو رہی ہے تے انہوں رکو پہلوں تے اپنے ہاتھ نہ رکو رستے دے اندر جے بیٹھنا تے بیکھ دے ہو پہ وہ تو اکھا میٹ کے انج نہیں میں نہ برائی ہوتی ہے تے کرے کہ اپنے کار جو مرضی کوئی کرے نہ میرے نبی علیہ السلام فرمانے پھر رستے دا حق ہے برائی تو لوگانوں منع کرو اللہ اکبر کبیرہ پہ ہاتھ نہ روکو جے ہاتھ نال نہیں رک دی برائی زبان نہ روکو جے زبان نال نہیں رک دی تے دلوں برا مناؤ اللہ یہ اضعف الامان دی نشانی ہے اللہ یہ کون حضرت ابو سعید خدری دیکھ جڑے روایت دے راوی نے رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ مروان دا زمانہ توجہ خلیفہ مروان دا زمانہ میرے برادر اس بادشاہ نے آرڈر جاری کر دیتا کہ خطبہ میں دوانگا جمعہ دا خلیفے دا حق ہے امیر المومنین دا حق ہے کہ جمعہ آپ پڑھائے اللہ خطبہ میں دیواں جس ویلے میں کیونکہ وقت دا بادشاہ کوئی آن والا آوے دے آکے تو رکھتا نہ پڑھاوے نہ پڑھے آرام نال بیٹھ جائے
خلیفہ مروان نے اے حکم نامہ جاری کر دیتا کہ جیڑا آن والا آئے میرا خطبہ سنے اور آرام نال بیٹھ جائے، یعنی 2 رکعتاں وہ ادا نہ کرے۔ حضرت ابو سعید خدری جیڑے اس روایت دے راوی نے سن ذرا سونے محبوب دی فرما برداری کرنے والے لوگ کہنے اللہ اکبر کبیرہ۔ حضرت ابو سعید خدری آئے تے انہوں نے آکے سب تو پہلو 2 رکعتاں شروع کر لیاں۔ جی میں تسی آئے ہو جمعۃ المبارک واسطے مسجد دا حق ہے، پویں خطبہ ہوندہ ہے سب تو پہلو 2 رکعتاں ادا کرو، بلکہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے دے بارے حکم فرمایا ہے۔ ایک صحابی انج بہ گئے تے نبی علیہ السلام نے فرمایا سنتا 2 رکعتاں پڑھیاں نے؟ جی اللہ دے نبی نہیں۔ حضور فرمانے نے قوم کھڑا ہو جا، 2 رکعتاں پڑھتے پھر بیٹھ، یعنی امام خطبہ دے رہا ہوئے تے صرف 2 ہی رکعتاں پڑھنیاں ہونگیاں، وہ بھی ہلکی ہلکیاں، یعنی بہتیاں لمبیاں نہیں۔ ایڈیاں لمبیاں پڑھیں کہ ختمہ پورا ختم ہو جائے بات نہیں۔ حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ سنتا نیت لیاں تے میاں شاہی بادشاہ مروان دے جناب ایلچی کاست تے پولیس تے فوج آ گئی، انہاں نو پکڑن لگی۔ لوکاں نے کہا انہوں پڑھ لین دیو، پڑھ لیاں۔ کہن لگے ہاں بھی کی گل ہے؟ کہن لگے شاہی حکم ہے 2 رکعتاں جس ویلے ساڈا شاہ ساڈا بادشاہ خطبہ دے رہا ہوئے تے نہیں پڑھو گے۔ وہ کہن لگا نا نا میں تے 2 رکعتاں ضرور پڑھاں گا، کیونکہ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا کہ 2 رکعتاں پڑھ کے تے پھر جمعے دے خطبے چ بیٹھ سکتے ہو۔ مینوں اے قتل بھی کر دیندے، میرے ٹکڑے ٹکڑے بھی کر دیندے، میں کبھی بھی اس بات تو باز نہیں سی آنا، تے بلکہ میں اپنے رب نو جا کے کہنا سی اللہ تیرے نبی دی سنت تے عمل کر دے میں اپنی جان دے ٹکڑے کروا لے۔ بتائے لگیا میرے برادر اے جے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ جڑے سرویت تیرا بھی آ تھوڑی جی خوشبو اور دے دیاں۔ حضرت عبداللہ بن عباس حیات صحابہ دی اندر بات موجود، آخری عمر دے اندر نبی نے ہو گئے، مفسر قرآن نبی نے ہو گئے، اکھاں دی بنائی چلی گئی۔ حضرت ابن عباس نو معالج کہن لگے، ڈاکٹر کہن لگے، حکیم اس وقت دے کہن لگے عبداللہ تیری آنکھ دی نظر تے پڑ جائے گی، پر شرط ہے کہ اینے دن سجدہ نہیں کرنا ہوئے گا، اینے دن نماز تو اراز کرنا ہوئے گا۔ حضرت عبداللہ کہن لگے مینوں انج دی آنکھ پڑھن دی لوڑی کوئی نہیں کہ جیڑی اللہ دی اگے سجدے تو رکاوٹ پا لوے۔ اے جے وہ لوگو جڑے میرے نبی دی سنت تے عمل کرنے والے، میں عرض کرا میرے برادر سب تو پہلا حق ہے کہ اکھاں دی حفاظت کیتی جائے۔ میرے برادر رستے دے اندر روایت دے راوی حضرت ابو حضرت نبی علیہ السلام فرماندے نے من ذکر اللہ ففاضت عینہ من خشیت اللہ حتی اصیب العرض من دموعہ لم یعذب یوم القیامہ۔ میرے برادر اے حاکم دی روایت ہے، حاکم دے اندر موجود ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم فرمانے نے جیڑی آنکھ رات جگراتاں کٹ لوے، جیڑی آنکھ
میرے برادر تہجد پڑھ دیاں رب العالمین دی عبادت کر دے آنکھ چوں آنسو بہ جائے ان آنکھ بہ جائے کہ زمین تے ہودا آنسو گر جائے میرے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے اللہ رب العالمین اس بندے اتے دوزخ نو حرام فرما دیندے ہیں اللہ سانو بھی اکھ دا حق ادا کرنے توفیق نصیب فرمائے اور میرے برادر کدی رات تہجد پڑھ کے ویکھنا اللہ دی قسمیں ایک 10 دینی پڑھ کے ویکھ یقین کرو تیرے دل وچ حلامت پیدا ہو جائے گی عبادت دی مٹھاس پیدا ہو جائے گی ایویں تے نہیں کوئی کہندا بابا لذت رات کھلونے دی اوے بابا لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اللہ کے ہاتھ جوڑ کے اوے بابا لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اس اللہ پاک اگے اور رونے دی اور رو عرش ہلا دے تو اللہ تو انو ساریاں نو اللہ بیان کرنے والے نو بھی توفیق نصیب فرمائے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوسری چیز ہے اس روایت راوی حضرت ابو ذر غفاری یہ روایت صحیح مسلم دے اندر موجود ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے نے فوجدتو فی محاسن اعمالها الاغوار یبعث عن الطریق میرے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں لوگوں میری امت دیاں نیکیاں میں نو پیش کی دیاں گیاں میرے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں لوگوں میری امت دیاں میں نو نیکیاں ایک دسیاں گیا توڑی امت نے آوی اج نیکی کی دی ہے توڑی امت دے لوگاں نے آوی نیکیاں کی دیاں پھر نبی علیہ السلام فرماتے ہیں میری امت دے گناہ برائیاں بھی مینو پیش کی دیاں گئیاں اللہ اکبر کبیرہ میرے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرماتے ہیں میرے برادر اے روایت صحیح مسلم دے اندر موجود نبی علیہ السلام فرماتے ہیں میری امت دی نیکی مینو اے بھی پیش کی گئی کہ توڑا امتی رستے وچ جا رہا سی تکلیف دے چیز نو نے دور کر دیتا چل دیاں ویکھدا ہے کہ گٹر دا ٹکنا کھلا ہے کہ کسی دا نقصان ہو سکتا ہے تے گٹر دا ٹکنا لا دیندا ہے دیکھدا ہے کہ ٹہنی جڑی یا کسی نو نقصان دیندی ہے تے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے تے او تکلیف دے چیز نو دور کر دیندا ہے میرے سونے محبوب صلی اللہ علیہ وسلم فرماندے نے میری امتی دی اے چیز مینوں نیکی پیش کیتی گئی کہ اس بندے نے رستے دے اندروں تکلیف دے چیز نو دور کیتا کیا تسی چاہندے نہیں کہ تواڈے نبی نو تواڈیاں نیکیاں پیش کیتیاں جان اونا نیکیاں دے اندروں آوی نیکی ہے میرے برادر تے نال نبی صلی اللہ علیہ وسلم فرمانے لوگو یماتو عن الطریق میرے نبی علیہ السلام فرمانے لوگو میرے امتی دی برائی او بھی پیش کی گئی کہ جیڑا بندہ رستے دے اندر تھک دیندا ہے جیڑا بندہ دیوار تے تھک دیندا ہے جیڑا بندہ مسجد دے اندر تھک دیندا ہے اللہ اکبر
اور سن میرے برادر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اسے واسطے فرمایا اے روایت میرے برادر صحیح بخاری اندر موجود حضور فرمانے لوگوں قبلے دی طرف منہ کر کے بھی پیشاب نہیں کرنا چاہیے قبلے دی طرف کمر کر کے بھی پیٹھ کر کے بھی پیشاب نہیں کرنا چاہیے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو پتہ لگیا کہ فلانا امام جیڑا ہے انہیں کعبے وال تھک دیتا ہے انہیں کعبے وال تھک دیتا ہے میرے نبی علیہ السلام نے فرمایا اس امام نو کہو آئندہ مسلے امامت کھڑا نہ ہوئے امام آ گیا دوجے دن کہنے گا سونے تسی سونے منع کیتا ہے اللہ دے نبی فرماتے ہیں ہاں میں منع کیتا کہیں گے حضرت کی گل ہے کہنے لگے پتہ لگے تو کعبے وال تھکے ہے تے حالانکہ تو اے تھکن نال اللہ نو تکلیف دیتی ہے کعبے وال تھکنا اللہ نو تکلیف دینا تھکن والے ہو اج دے سبق وچ اے بھی ذہن چ رکھو کہ کعبے وال تھکنا نہیں میرے برادر غور فرما لے میرے ویرا میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اگر تھک آ جائے جدھر سہراج تسی نماز پڑھ دے کہ تسی بائیں طرف تھک سکتے ہو دائیں طرف نہیں تھک سکتے کعبے وال بھی تھک نہیں سکتے اپنے پیر تھلے تھک سکتے ہو آج کل تے قلین یا یہ چیزاں صفا نے ایتھے بھی نہیں پھر اپنے رومال اپنے کپڑے دے اندر اپنے ٹیشو دے اندر تھوک لو پھر نبی علیہ السلام نے بھی دسیا کہ ٹیشو دے اندر تھوک کے تے انہوں مر دیو تاکہ کسی نو کراہت نہ ہو اللہ اکبر کبیرہ یہ بخاری تے مسلم دی روایت ہے پھر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے برادر جامع دی روایت ہے صحیح حدیث ہے امام البانی نے صحیحہ دے اندر ذکر فرمایا میرے نبی علیہ السلام فرمایا جیڑا بندہ کعبے وال تھوک دیندا ہے کعبے وال نہیں سمجھے گل کعبے وال کعبہ ادھر تھک دے اللہ قیامت والے دن او دا اوہی تھک او دے دعا اکھاں دے درمیان اللہ کے انہوں کھڑا کر دے گا سن لو کہ پتہ ہے لگیا کعبے دی طرف اج تو بعد تھکنا نہیں پھر نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ کعبے وال تھک لیندا ہے اللہ او دے چہرے دے اوتے او تھک لا دے گا میرے ویر غور فرما لے میرے پیارے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے مسجد دی دیوار تے تھک ویکھیا مسجد دی دیوار تے تھک ویکھیا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے چھڑی لے کے انہوں کھرچیا اللہ دے نبی نے مسجد دی دیوار تے بھی تھک لان تو منع فرمایا تو میرے برادر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے انہوں کھرچیا پھر صحابہ نو کیا صحابیوں لے آؤ نا خوشبو لے آؤ میرے پیاری پیغمبر نے وہ تھک صاف کر کے مسجد دے اندر خوشبو لا دیتی مسجد دے اندر خوشبو لائی پتہ لگیا مسجد دے اندر خوشبو لانی چاہیے اللہ سیدنا حضرت ادوں تو لے کے صحابہ مسجد دے اندر خوشبو لان لگ پے میرے برادر جس طریقے دے نال میرے بچے اپنے اپنے طور تے عمل کر دیں جس طرح میرا بیٹا شفیق الرحمان ہر ہفتے صابن لے آ کے دیندا ہے اللہ یہ دے ابو بھائی عبدالحمید تے رحمت نازل فرمائے پر میں عرض کرنا کوئی بچہ ایسا اٹھ پوے جڑا کم از کم ہر جمعے والے دن مسجد دے اندر خوشبو استعمال کریا کرے خوشبو نو معطر کریا کرے مسجد نو معطر کر لے اللہ
تے جے نہیں خوشبو دا پتہ لگدا میرا بھائی مبین آیا ماشاءاللہ حج تے عمرے تو انہاں نوں پوچھو مسجد نبی دے اندر بیت اللہ دے اندر کیویں خوشبو آئی خوشبو اللہ تانوں بھی حضرت عمر رضی اللہ تعالی نے ڈیوٹی لا دیتی سی کہ ایک بندہ ہوئے جڑا جمعے والے دن مسجد نوں معطر کریا کرے اللہ تو میرے برادر پتہ لگیا اج تو بعد بیت اللہ وال تھکنا نہیں بیت اللہ وال تھکنا نہیں آ میرے برادر غور فرما حضرت علامہ حافظ ابن حجر نے فتح الباری دے اندر فتح الباری بخاری دی شرح سب تو بڑی شرح فتح الباری ہے میرے برادر وہ دے اندر عطاب رستے دے ذکر فرمائے حضرت حافظ ابن حجر بخاری دی شرح لکھن والے بلوغ المرام لکھن والے وعدے نے پہلا حق ہے کہ نظرانوں نیمے رکھیا جائے رستے دے اندروں تکلیفانوں دور کیتا جائے کیا اسی رستے دے اندر تکلیف تے نہیں دیندے رستہ ایڈا تنگ بنا دینے ہیں لوگ چلن تو ہی آمازار ہو جاتے ہیں فوتگی ہالے بعد وچ ہوندی ہے رستے پہلوں بند کر دینے ہیں شادی ہالے بڑی دور دی گل ہے ہالے منگنی دیا گلاں تے رستے پہلوں ہی بند ہو جاتے ہیں کہ کیا یہ تکلیف نہیں آن والا موٹر سائیکل تے آ رہے ہیں گڈی تے آ رہے ہیں تے وہ بیچارہ واپس جا رہے ہیں کیویں جا رہے ہیں کس طرح جا رہے ہیں کیا کوئی نبینہ آ رہے ہیں کوئی سجاکھا آ رہے ہیں یہ تکلیف نہیں اللہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان سننا میرے بھائیا حضور فرمان بینما رجل یمشی بالطریق بخاری دی روایت ہے اللہ دے نبی علیہ السلام فرمانے جنا رستے چوک کنڈا ایک چوک کے پرا سٹ دیندا ہے اللہ او دی وجہ دے نال اللہ انہوں جنت نصیب کر دیندا ہے پھر میرے نبی علیہ السلام نے فرمایا لوگوں رستے نو صاف کرنا رستے دی اندر گند نہ پانا رستے نو صاف کرنا میرے نبی علیہ السلام فرمانے یہ بھی ایک صدقہ ہے جاری ہے یہ بھی ایک صدقہ جاری ہے اللہ اکبر تو میرے بھائی ذرا غور فرما لے میرے پیاری پیغمبر علیہ السلام نے رستے دے حقوق بیان فرمائے آج کل تے اے سوچتے نے اپنا الو سدھا ہوئے اے نہیں آندے کہ اللہ تے اللہ دے رسول دی نافرمانی ہو رہی ہے تو کدھرے قبرستان دے اندر دیکھ لو یعنی قبر تے قبر چڑھی آندے نے رستہ قبر دا او دے اتے بھی قبر بنائی آندے نے اے نہیں دیکھ دے کہ قبر تو بنا رہے ہیں او دے ثواب واسطے یا اپنے گناہ واسطے سوچتی سے اللہ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا رستے نو کشادہ کرو کننا حضور نے فرمایا 70 ہاتھ ایک روایت چاہتا 10 ہاتھ چوڑی جڑی ہے گڑی کم از کم ہونی چاہیے تے اسی ایک دکاندار ہے اگے پھٹا لایا ہے پھٹے تو اگے پھر جناب اور بڑا کچھ ہو رہے لوگوں نے رستہ ہی تنگ کیتا جا رہے ہیں اللہ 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 میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو اللہ اکبر کبیرہ رستے دے حقوق میرے برادر سلام نو عام کیتا جائے رستے دے حق نیکی دا حکم کیتا جائے حضرت میرے برادر حافظ ابن حجر فرماتے نے برائی تو روکیا جائے اچھی کلام کیتی جائے رستے دا حق یہ ہے میرے برادر رستے دے اندر کوئی بندہ رستہ پوچھتا ہے تیو دی رہنمائی کیتی جائے مسافر دار نو رستہ بتایا جائے رستے تو پھٹک گیا ہے تیو دی مدد کرنی چاہیے دیا پریشان بندہ سفر کر رہے ہیں اگر انہوں پیاس لگی ہے انہوں پیاس دی دور کیتی جائے رستے دے اندر مدد کیتی جائے مظلوم دی مدد کیتی
دیتی جائے. رستے چ جاندیاں کسے نو چھینک آ گئی ہے تے چھینک دا جواب دیتا جائے. میرے برادر سامان سواری تے لدیا نہیں جاندا. رستے دا حق ہے کہ سامان دا لدایا جائے. اللہ رستے دا حق بھی ہے کہ رستے دے اندر ذکر کیتا جائے. اللہ اکبر. خواتین دا رستے دے اندر حق کی ہے. میرے برادر عورتاں دا رستے دا حق کی ہے. سب تو پہلے تے حق عورت آئے ہیں کہ گھر وچ رہے. پہلا حق عورت دا ہے گھر رہے. بلکہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا عورت دی نماز سب تو افضل نماز وہ ہے کہ جو گھر چ نہیں، پچھلے کمرے چ بھی نہیں، اس تو پچھلے کمرے چ بھی نہیں، جے اگر آخری تیجا کمرہ اٹھے نماز پڑھے تو وہ افضل. اللہ اکبر. عورتاں دا حق ہے میرے برادر سب تو پہلا تے گھر رہا جائے. عورت دا مانی پردائیں اسلام گواہی دے رہے آئے. اور اسلام گواہی دے رہے آئے. عورت نو رکھو پردے وچ اے قرآن دعائی دے رہے آئے. اللہ اکبر کبیرہ. میرے برادر میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے طریقے دسے تے نال فرمایا کہ اے بیبیو زینت پہن کے رستے وچ نہ نکلو. خوبصورتی بنا کے چھن من کر کے خوشبو لا کے عورت رستے دے وچ نہیں جائے گی. اللہ. تو میرے برادر میرے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے عورت جڑی ہے پھر جدوں چلے تے رستے دے اندر جڑی دیوار ہے وہ دے نال نال چلے. درمیان دے اندر عورت دا حق نہیں. خوشبو لا کے رستے چ نہیں جا سکتی. پھر بن صبر کے رستے دے اندر نہیں جا سکتی. تو پھر جدوں چلنا ہے تے دیوار دے نال نال. صحابہ فرماندے نے کہ ساڑیاں تیاں پہنا ساڑیاں ماما بچیاں دے اینا دیوار نال کسڑ کے چل دیاں سان. اینا کسڑ کے چل دیاں سان حتیٰ کہ انہاں دیاں چادراں پھٹ گئیاں. میرے نبی نے تعلیم دیتی ہے. اور جیدے کون نبی؟ اور جیدے حسن تے رب بھی ناز کرے. او جیدے حسن تے رب بھی ناز کرے. او دے نال کیڑا پرواز کرے. تاہا یاسین مزمل دے پا رب کولو لقب شان آیا. کائنات دا سونا امام آیا. میرے برادر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے راستے دے حقوق دستے. اللہ رب العالمین سانو عمل دی توفیق نصیب فرمائے. وآخر دعوانا الحمدللہ.